ٹکڑے منگ کے شور پہ پیڑ والے ہر کال مکال ہو روندے سینہ ڈاڑ والے وچ جنگا لم شیر صفت کے دال ہو روندے عشق دا زیکا سوگ والا جس چکھ لیا سوئی جان دائی ہر ایک روگت پر کھوندی کوئی لکھ تے ایک پچھاڑ دائی ہمت ہارے اللہ کم عشق نائی کم شیر دلیر جوان نائی عالم شام ہے عشق دکی دسا سمرتی اسلامی بان نائی الطیف صام الطلاتی والشضب پلا من غفرتی فسکرت ہونا من نظرتی تینامیا فوجا چڑچڑیاں تو ابرو کوس مثال دے سر جگلوں کے بیادے تیر چٹن لبا سرخا کا کے لال یمن چپے دن موتی دیا ہڑیاں اس صورت نو میں جان آکھا جانان کے جانے جہان آکھا سچ آکھا دے رب دی شان آکھا جس شان دے شانہ سب بڑیاں انہ سکھدیاں تے قرآنیاں تے لکھ ماری صدقے جاندیاں تے انہ پردیاں مفت وکاندیاں تے شرمت بھی آن اوکڑیاں سبحان اللہ با اجمل کا با حسن کا با اکمل کا کتے مہر علی کتے تیری سلام مشتاق کیا کتے جاڑیاں روندیاں نے نانو سمجھا رہی لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجڑتا گا رہی رگ رگ تے لولو سانا دل لگیا بے پروانا جتے دم مرن دی نئی مجال صلی علیہ ذوالجلال پیتی بھج کے وہاں کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سرشارت بے تاب ہوئے انہا پھوٹیا بست نگاہنا کیتی وچ غبا غلطان ہوئے اندر یاد سجڑ بستان ہوئے حیران تے بہو پریشان ہوئے انہا پیچیاں ظلم سے آنال او میرے علی تو کون بیچارا اپن لاشا تے لوگن ہارا سر تے جاگے تو اے باتا بھارا لامی کری تو شاہنال او جیدی سکھ میں نو آیا تے آیا گئی ایک پل کھڑی سکھ پایا نہیں پل پر کھڑی جسے 100 سال صلی اللہ علیہ ذوالجلال